اے میرے چچا دی بیٹی ہے تے دوجا رشتہ میری بیوی اس بچی دی سکی ماسی لگ دیئے اندی امی تے میری بیوی سکیاں بہنا میری بیوی اندی آنٹی خالہ لگ دیئے میں نو رب دی قسم اکاڑے والے ہو بخاری اندر لکھے ہیں میرے پاک پیغمبر دا چہرہ کھل کھلا اٹھیا آ مسکران لگ پہ فرمایا صحابیوں اس بچی دی کفالت جعفر تیار کرے گا کیوں اس جعفر تیار دی بیوی اس بچی دی ماسی ہے تے ماسی ماں جیسی ہوندی ہے ماسی ماں جیسی ہوندی ہے وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا حضرات آخری گل جے حضرت ابو ہریرہ ایک دن تشریف فرما رضی اللہ تعالیٰ عنہ ساتھی دائیں بائیں بیٹھے نے اچانک فرمایا لوگوں اگر کوئی بندہ اپنے کسے بہن بھائی رشتہ دار نہ ناراض میری مجلس اندر بیٹھا ہے خبردار اٹھ کے چلا جائے میں نو انج دے بندے دی ضرورت نہیں میں اپنی مجلس اندر انج دے بندے نو بہن دی اجازت نہیں دیندہ جیڑا کسے نال قطع رحمی بائی کاٹ مرن جور مکا کے بیٹھا ہے اٹھے کھڑا ہوئے نکل جائے خبردار میری مجلس اندر انجدہ بندہ نہ پہ حضرت ابو ہریرہ نے اعلان کر دیتا رضی اللہ تعالی ایک مرتبہ دو مرتبہ تیجی مرتبہ فرمایا لوگوں اگر کوئی بندہ کسی نہ ناراض میری مجلس اندر بیٹھا نکل جائے خبردار میں قطن اجازت نہیں دانگا بین دی ایک بندہ اٹھیا کھڑا ہویا اٹھ کے چلا جاندہ ہے تھوڑی دیر ہوئی تے واپسی آیا ساتھیاں تے چیریاں تے سوالیاں نشان بھی کی بڑھ گیا اچانک اٹھ کے گئے ہیں تے مڑ کے آئے ہیں بول کے آندہ ویریو 2 سال ہو گئے میری خالہ میری آنٹی میرے تے ناراض ایک روایت اندر ہوندہ ہے کہنے لگا میری بھوپی میرے تے ناراض ہے نبی پاک دے غلام آقا دے صحابی نے کہ اٹھ کے چلا جا میں سوچی آجے نبی پاک دے یار دی مجلس اندر بین دی اجازت نہیں تے جانا کتے بینا کتے پھر تے رول جاواں گا اٹھ کے میں اپنی پھوپھی دا ترلا کر کے آیا ان دی منت کر کے آیا منا کے آیا لیکن میری ایک پھوپھی نے ایک گل کیتی ہے فرما رہی سی ابو ہریرہ نے مجلس وچ اٹھا کے کیوں نسایا دوڑایا ذرا جا کے پوچھو حضرت ابو ہریرہ فرمان آج جمعرات دا دن ہے مسلم دی دوجی روایت سوموار تے جمعرات والے دن ہر بندے دا نام عمال رب دی عدالت اندر جاندہ ہے حضرت ابو ہریرہ فرماندے نے میں اس واسطے کہہ رہا سا جیڑا بندہ قطع رحمی کرے رشتے ناتے توڑے رب دی قسم دے لے آسمان دے دروازے رحمت دے دروازے بند ہو جاندے نے میں سوچ رہا سا جے ساڑی مجلس اندر انج دا کوئی بندہ بیٹھا ہے وہ نہ ہوئے اس نوستی دی وجہ نال کتے ساڑا نامہ عمالی ضائع نہ ہو جائے خبردار میں قطن ایسے بندے نو اجازت نہیں دانگا جیڑا میری مجلس اندر بے تے جمعرات دا دن ہے حضرت ابو ہریرہ فرماندے آج نامہ مال رب دی عدالت اندر جاندہ ہے تے بائی کاٹ کرن والا تے حضرات وہ فوراں گیا سلو کر کے آیا دوجی روایت حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو مجلس اندر بیٹھے انجی فرمائے لوگوں خبردار اگر کوئی کسے نہ ناراض ہے کسے نہ بائی کاٹ کیتا اٹھ کے نکلدا ہوئے میں نے تے نظر نہ آئے خبردار قطر میں اپنی محفل مجلس اندر ایسے بندے نو پسند نہیں کرانگا اٹھوتے نکل جاؤ 2-3 وری کیا ساتھی کہنے لگے عبداللہ گل کیے فرمایا میں رب دی عدالت اندر بارگاہ اندر ہاتھ چکن لگا میں دعا کرن لگا رسول اللہ نے فرمایا جتھے بندہ رشتے ناتے توڑن والا شرارتی بیٹھا ہوئے خدا دی قسم انہاں بندیاں دی کوئی دعا قبول نہیں ہوندی رب انہاں تے ناراض ہوندا ہے نظر رحمت بھی نہیں ہوندی فرمایا میں ہاتھ چکنا چاہنا اسے لئے دس رہے ہیں جی انجدہ بندہ بیٹھے تے جا کے سلو کرے یا نکل جائے
وہ نہ ہوئے ایک بندے دی وجہ نال کتے ساڈی دعائی ریجیکٹ ہو جائے رد ہو جائے وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ ایتھے نکی نکی گل تو سالاں دے سال مرن جیون مکا کے بیٹھے ہیں اللہ کرے رب سانو ایک دوجے سامنے معافیاں تقسیم کرن والا ایک دوجے نہ محبت کرن والا بنا دے کہو آمین رب واسطے ایک دوجے نو معاف کرو گے بان چکو کہو انشاءاللہ معاف کرو گے جیڑا زد تے پکا ہے جاندیاں اے میں پیغام دے جانا چاہنا اے میرا پیغام ذرا دھیان نہ سنیا جے حضرات زداں کام نہیں آنیاں قرآن و سنت دے سامنے جھک جانا سمعنا و اطاعنا نبی پاک دے فرمان دے سامنے گردن نو جھکانا خدا دی قسم مومن بندے دا بتیر ہے میں پیغام دینا چاہنا مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے حافظ صاحب خدا دی قسم آج میں نے ایک شیخ الحدیث نے کیا کہندا سی جنازے تے گئے تے نا ایک بندہ مڑ مڑ کے جڑا بندہ فوت ہویا بابا اون دے کان وچ آئے خسر پھسر کہہ کے پھر پیچھے پھر آئے کان وچ کچھ کہی جیسی کیا کی مسئلہ ہے کیا تینوں پرابلم ہے بندے کہندے اے جی ایک دوجے نال ناراض ہن او فوت ہو گیا کان وچ معافی مانگدا پیا لو استغفر اللہ پھر کنا دے اندر سے گوشیاں کرنیاں پھر جنازیاں تے کی فائدہ جدو جیون دے ادو سلام لینا گوارا نہیں تے بعد وچ موٹے موٹے ٹسو سٹن دا کوئی فائدہ اور جیون دے جی ایک دوجے نو معاف کر لو خدا دی قسم رب معاف کر دے وے گا مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے جس دل تو اگل جہان وال جاویں گا میچ لیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگ دینے کول نہ کھلونا کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے قبراں کی کہندیاں سنیا جے اساں وی نہیں رہنا صدا قبراں کہندیاں اساں وی نہیں رہنا صدا قبراں کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی صدا نہیں ہو رہندیاں قبر علی صدا کنے مٹیاں نو ڈھونا کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے اج سجن ساتھی بیلی چھڑی جانا وا جیندے وچ رہندا سا حویلی چھڑی جانا وا اللہ جانے نال میرے اللہ جانے نال تیرے اگے کی ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے ومن توفیتہ منا فتوفہ علی الایمان ساڑھے